بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 9 تاریخ ہے، اٹھواں روزہ ہے ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ تے اج منڈی، فروٹ منڈی آئے آں کہ فروٹ منڈی آ کے وی پتہ کریے کہ سودیاں دا کی حساب کتاب چلدا پیا۔ تے انشاءاللہ پچھاں گے، سودیاں دے ریٹ پچھاں گے، کیونکہ اگے ایہدے مختلف ورائٹیاں اج کل چل رہیاں نیں، کیونکہ روزے ہن ماشاءاللہ، تے روزیاں دے وچ ہن تہانوں پتہ کہ ہر غریب امیر نے ہر چیز خریدنی ہوندی۔ تے انشاءاللہ چیزاں دے ریٹ we پچھاں گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، تسی ایہہ دسو بھئی سیب کوئی تھلے کوشش ہوئی؟ نہیں، مشکل ہے، سیب نہیں تھلے آ سکدا۔ ہیں؟ سیب نہیں آیا۔ سیب دا اوہی ریٹ ہے، سیب the rate اتے چڑھ گیا، ٹھیک ہے۔ ہور اتے جا رہیا ہے۔ اتے جا رہیا ہے۔ کیونکہ اج ماشاءاللہ بڑی رونق لگی منڈی چ، ہیں؟ دراصل نا اتوار ہے۔ اتوار ہے۔ ہاں جی، اتوار نوں گھر دا گاہک نکلا ہے نا۔ ہاں جی، ہاں جی۔ جدوں گھریلو گاہک نکلدا تے فیر تھوڑی جیہی سودے وی تیز ہوندے نیں۔ سودے وی تیز ہوندے نیں۔ ہاں۔ گاہک ایہہ انہاں دی خربوزہ آیا ہے۔ ہاں، خربوزہ سر۔ 200 روپے کلو پائے نا۔ 200 روپے منڈی the rate ہے جی، خربوزے the rate. ہاں جی۔ 1000 روپے دھڑی پائے۔ سیب 700 روپے دھڑی۔ چٹا سیب 700 روپے دھڑی، خربوزہ 1000 روپے، 200 روپے کلو، یعنی کہ منڈی چ پے رہیا۔ تے جس بندے نے اگر آخر خرچہ کر کے لے جانا ہے، اس بندے نے کی ریٹ ویچنا؟ کم سے کم جا کے 300 روپے، 300 نوں جا کے ویچے گا۔ ہاں، ایہہ گل ہے کہ سستا نہیں ہویا جے، جیہڑا ہے نا کوئی سستے والی گل نہیں ہے۔ ہاں، جتھے ریٹ ہے نا، بالکل اوتھے ہی ٹکے ہوئے۔ اگے ہور چیزاں دا وی انشاءاللہ، کیونکہ اج سٹرابری دا پتہ کراں گے، سٹرابریاں نوں وی۔ تے جیہڑی ایہہ شکرقندی ہے تاں تھوڑی جیہی اینڈ ہو گئی۔ حاجی صاحب، السلام علیکم۔ شکرقندی کی ریٹ ہے سر؟ شکرقندی بھائی، ایہہ 400 دی دھڑی جے۔ 400 دی دھڑی ہے والی۔ ایہہ 600 دی دھڑی جے۔ 600 دی۔ حاجی صاحب، بڑی مہنگی ہو گئی۔ ایہہ 800 دی دھڑی۔ ایہہ 800 دی۔ ایہناں نوں وی پر لگ گئے نیں۔ ہاں جی، سودے شارٹ ہو گئے نا پچھوں آ کے۔ ہاں جی، لیکن اس ٹائم جیہڑا کیلا ہے نا، کیلا بہت مہنگا ہے، بہت کیلا جیہڑا نا مہنگا ہے۔ ہاں، جیہڑا بس سیب ہے نا، اوہ سیب بس اوہ روٹین دے مطابق جیہڑا نا اوہ ہی چل رہیا۔ جیہڑا اگے چلدا پیا، اونا ہی چلدا پیا۔ 1500، 1600، جیہڑا چنگا ہے اوہ 2000 نوں وی دھڑی ہے۔ تے کیلا اس ٹائم ایتھے ہی پے رہیا، پتہ ہے کی ریٹ پے رہیا کیلا؟ کیلا ایتھے ہی 300، 250، 300، 250 کیلا ریٹ ایتھے ہی درجن پے رہیا منڈی دے وچ۔ بہت مال اج آیا، بڑا مال آیا اور بہترین مال آیا۔ باقی جیہنوں کہندے نیں نا مال، اوہ ہی آیا۔ کہ ریٹ اسی تہانوں سارا پچھا دتا کہ ریٹ کی ہے۔ ریٹ ایہو ہی چلدا پیا ہے، 450، 500، 450، 500، 350، بس ایہو ہی مختلف جیہڑا نا ریٹ اس ٹائم چل رہیا ہے۔ اسی ایہہ تقریباً ساری دیہاڑی وی بنائیے نا تے ویڈیو ایہہ تاں وی نہیں مکدا، اینا ماشاءاللہ مال ہیگا۔ تیرا مال دل کردا نا خوش۔ ریٹ کی ہے ایہدا؟ ریٹ دس دے۔ ایہہ 650 روپے کلو۔ 650 روپے کلو۔ ایہہ پاکستانی؟ پاکستانی، پاکستانی۔ ایہہ چاکلیٹ ہے؟ نہیں، ایہہ مضافتی کھویا کھجور ہے۔ اچھا، مضافتی ایہدا کھویا کھجور دا۔ ایہہ 700 روپے کلو۔ 700 روپے کلو۔ مہربانی سر۔ ریٹ ہے، کوئی اتار چڑھاؤ نہیں ہوئے؟ نہیں۔ اوتھے ہی ریٹ ٹک گئے ریٹ؟ اوہی ریٹ نیں۔ اچھا۔ ریٹ ہوندا جے مال پچھوں نا زیادہ ہوندا، مال تھوڑے نیں۔ اچھا۔ سیل دا کی ریٹ ہے؟ سیل 500 روپے کلو۔ 500۔ تے ایہہ ایرانی 500۔ ایرانی 500۔ ایرانی۔ تے ربائی؟ ربائی 900 روپے کلو۔ ربائی 900 روپے کلو۔ نہیں، گھٹ۔ اوہی تقریباً جیہڑا پہلے سیم ٹو سیم ریٹ آ رہیا نا، اوہی اجے۔ اوہ کہندے جی اجے مال ٹھیک ٹھاک آیا، پچھوں کوئی ودھ گھاٹا نہیں ہو رہیا۔ ماشاءاللہ جی، اج اتوار ہے، اتوار تے تہانوں رش دکھائیے کہ جیہڑا سیب تے اج رش ہیگا، ٹھیک ہے نا؟ ایہہ اتوار ہیگا کیونکہ گھر دا گاہک نکلا ہویا ہے۔ جدوں گھر دا گاہک نکلے نا تے فیر ساریاں دی موجاں ہوندیاں۔ ایہہ ماشاءاللہ تسی ویکھو۔ ایہہ سیب تے رش ہے، جتھے دھڑیاں وک رہیاں نیں سیب دیاں، ایہہ اوتھے رش ہیگا ہے۔ ٹھیک ہے نا، کیونکہ اج اتوار ہے، اتوار نوں فیر جدوں ہوندا ہے نا، تے اتوار نوں گھر دا گاہک آیا ہوندا ہے نا زیادہ، فیر اودوں وی ایہناں دی سمجھو بھئی عید ہوندی ہے۔ ایہناں وچ جیہڑا نا اپنا ریٹ۔ ایہہ ماشاءاللہ ویکھو کس طریقے عوام کھڑی اے۔ ایہہ سلطان اے، 40 سالاں پرانا سلطان اے۔ اوہ کھجور 500 روپے کلو، ایہہ ساڈے کول 250 روپے کلو۔ ڈبے سمیت 250 روپے کلو، جیہڑا مرضی لے سکدا جے۔ ایدھر ای سلطان اے۔ 250 روپے کلو سیب دیاں گے بھاویں۔ پیکنگ پوری بھائی، کڑماں دے گھر لے کے جانا، کسے کڑماں دے گھر لے جانا لے کے۔ ہر پیٹی پچھے کر اوئے۔ لو جی بھائی، ہالے وی تسیں لوک جیہڑے نا، تسیں پیسے نہیں خرچدے پئے، 300 روپے کلو نہیں خرچدے پئے۔ دیکھو ذرا سہی۔ تسیں پیسے نہیں مینوں دے رہے۔ جیہو جیہے سیب والے نیں، مینوں وی پیسے نہیں دے رہے۔ ایہہ حاجی صاحب، ایہہ 500 روپے کلو سیب جے باہر۔ ایہہ سانوں 300 روپے کلو سیب نہیں دیندے، اوتھے میڈیا والیاں نوں کہندے نیں بہت مہنگائی اے۔ ہیں؟ کھجور جیہڑی اے 500 روپے کلو میں لے کے گیا واں کل گھر۔ کھجور تے ایہو ریٹ اے، کھجور تے ایہو۔ کلو۔ ہاں جی۔ ایہہ 300 روپے کلو میرے کول سیب نیں جنہاں نے لینے ویچنا۔ ہاں جی بھائی جان۔ چلو، مارو آواز، مارو۔ بندا 300 روپے کلو ہووے۔ ایہہ تیرے پچھے بندہ پرنا پا کے بیٹھا اے۔ 220، 30 روپے دھڑی کر کے 300 روپے کلو ویچدا جی۔ 230 روپے کلو کر کے۔ نہیں جے ایہنوں ایتھے بناؤ، ایہنوں پچھاؤ۔ ہاں جی بھائی، ہے کوئی 1500 والا؟ جلدی کرو، 1500 والا بھائی نا۔ ایہہ جیہدے اج گھر جانا تے گھر والے خوش ہو جانا۔ آہ سیب اے۔ ہاں جی۔ ہاں۔ کھول کے بولو، کھول کے بولو۔ تیری دھڑی نال ودھیا۔ 1300۔ ہاں جی۔ 14 ایدھر ہو گیا، 1500 دا کیہڑا اے؟ 14 ہو گیا۔ 15۔ 1250۔ اے بھرا، بابا، اے بھرا۔ جا بابا، جا، موج لے۔ او مائی دے لال۔ خوش۔ اے ویکھ ڈالی اے، ڈالی۔ اے کوئی دانا چ چھوٹا نہیں نا، ہلکا کچا۔ اج اسلم صاحب جانا نہیں، روزہ کھول کے ساڈے کول جانا جی۔ اللہ خیر کرے جی، اللہ خیر۔ بھائی جیہڑا کہندا پیا سی نہیں آندا۔ ادھر اسلم صاحب، ایہناں نوں دسو آپاں کتھے چلنے آں، اپنی کتھے آندی اے ذرا دسو ذرا۔ یوٹیوب تے، یوٹیوب تے۔ ایہناں نوں دسو ذرا۔ بھائی، سیب اسلم ولاگ 3 یوٹیوب تے۔ جے میں سیب مہنگا ویچدا واں، منڈی دے نالوں مہنگے سیب ویچدا واں، ہنے لیا پولیس نوں مینوں پھڑوا دیو۔ ہنے لیا کے پولیس نوں مینوں پھڑوا دیو، جے میں سیب مہنگے ویچدا واں۔ اوہ بڑا کھرا بندہ اے، مینوں عرصہ ہو گیا کھرا۔ صرف تہانوں دکھا رہے آں کہ اج تسی اتوار اے۔ 1500 روپے کلو اے، کلو 1500۔ ساڈے کول 15، 2000 روپے دی اے۔ 13.5، 14 توں پھڑا چھوٹے اوئے۔ چل، اللہ دے سپرد، جاؤ۔ اسیں 50 گھٹ منگدے۔ 180، 280۔ 900، 1000 روپے دھڑی۔ 900 روپیہ۔ 900، 900، 900، 900، 900، 900، 900، 900، 850۔ 800 روپیہ یار۔ 850 نہیں بندا یار۔ 850، 850، 850، ہاں جی بھائی صاحب۔ 850، 850 بولدے آ۔ پڑھ بسم اللہ دیو۔ جا بھئی، اللہ دے سپرد، گل ختم ای نہیں۔ اللہ سپرد۔ مال شوقیناں دا مال، کہ واقعی مال اے۔ مال برانڈ اے، برانڈ اے۔ دل خوش ہوئے مال ویکھ۔ برانڈ، مال برانڈ، مال ویکھ کے، پیسے ویچ کے۔ جنہاں مالکاں شوقین ہن نا چیز دے، اس طریقے اوہناں حفاظت وی کیتی۔ مال ویکھ کے، پیسے ویچ کے۔ مال دی حفاظت وی ویکھو، بچیاں نالوں زیادہ مال دی حفاظت اوہ کردے پئے، ٹھیک اے نا؟ گلدستے نیں، گلدستے پئے۔ ایہدی کوئی شک نہیں۔ سر، ریٹ؟ ریٹ 450۔ 450۔ 450۔ اچھا، زیادہ اج جیہڑا ریٹ اے نا، 450، 350 ای اے۔ ہاں جی، 350 دی چھوٹی وکدی پئی جان۔ ہاں۔ 350 دی چھوٹی۔ اج چھانٹاں گھٹ ہن۔ ہاں جی۔ دوسرے اچھے مال زیادہ ہن۔ برانڈ مال فیر برانڈ ای ہوندا اے۔ برانڈ برانڈ اے جی، ایہدے چ کوئی شک نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یقین جانو، انج معلوم ہوندا کہ جیویں پورے باغ ای ایہناں جیہڑے نا پٹ کے ای ایتھے لے آندے باغ۔ دل خوش ہو جاندا چیز دیکھ کے۔ دیکھو جی، دیسی بیر اے، دیسی بیر۔ کی ریٹ کی دسیا؟ 250 دھڑی، 250۔ 250 دی دھڑی۔ واہ، واہ۔ ونڈدا پیا جی، ونڈدا پیا جی، کوئی شک نہیں۔ ونڈ رہیا۔ تے والیاں واسطے میاں گفٹ اے نا۔ ماشاءاللہ جی دیسی بیر ہن، جیہنوں دیسی بیر کہندے نیں نا، 250 روپے دھڑی اے ایس ٹائم۔ ماشاءاللہ ویکھو ایتھے ٹوکریاں، ٹھیک اے نا، ایہہ ساری تول کے ملنی تول کے ای اے۔ جیویں آہ ویکھو نا، ایہہ کنڈا پیا ہویا، ایتھے کنڈا پیا ہویا، ایہہ تول کے ملنی۔ لالا، ریٹ کی؟ مال ویکھ کے۔ ایہہ تاں ٹھیک اے۔ پیسے ویچ کے۔ 70، 70 دے اک۔ ریٹ کی، ریٹ، ریٹ؟ ریٹ 350۔ ایہہ کنے دی ٹوکری بن جاندی تقریباً؟ 2850 روپے دی۔ 2850 دی بندی؟ ہاں جی، 8 کلو۔ 8 کلو یعنی؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ مال ویکھ کے۔ ایہہ بند ای وک رہیاں نیں ایس ٹائم؟ ہاں جی، ایہہ تولیا مال اے، مال ویکھ کے۔ یعنی کہ اوہ اوہناں دی فیر گارنٹی وی تھلے تک اے برابر؟ ہاں، برانڈ مال تھلے تک۔ کوئی گلہ شکوہ نہیں ہوئے گا۔ نہ، نہ۔ کیونکہ اج کل لوک بڑے ہی گلہ پاک پتن دا مال اے، پاک پتن دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چشتیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر دا مال نہیں اے۔ اج پتہ ای کنے لوک، جنے وی خریدن والے نا، کہندے نیں یار اسی اج پتہ ای پریشان کیوں آں کہ ساڈے نال بڑی واری ہتھ ہو چکے نیں، تھلے ہور مال، اتے ہور مال۔ نہیں جی، ایہہ چیک کر کے جاؤ، مال تھلے تک چیک کرن، مال ویکھ کے جان، ایسی گل کوئی نہیں اے۔ اکھاں کھول کے۔ ہاں جی، مال ویکھ کے، سگریٹ لا کے۔ پیسے ویچ کے۔ مال نقد ہونا، ادھار اگلے سال۔ اچھا۔ نہ لینا لائی۔ مال چوک تے، ادھار اگلے چوک۔ ہاں۔ مال چوک تے، ادھار اگلے چوک۔ ماشاءاللہ جی، اج اک چیز ضرور ویکھی کہ اج مال جنے ویکھے نا، چھانٹ گھٹ اے، چنگا مال زیادہ اے۔ چھانٹاں گھٹ ہن، جیہڑے ہن نا، چھانٹاں گھٹ ہن، دوسرے جیہڑے چنگے مال ہن نا، اوہ زیادہ ہن۔ ٹھیک اے نا؟ لیکن اوہ چنگے مال دے ریٹ بڑے نیں، ریٹ بہت زیادہ اے۔ ریٹ جیہڑے نا، اوہناں دے ریٹ بڑے ہن۔ ویکھو نا، ایس ٹائم جیہڑا چنگا توں چنگا ٹاپ the اے نا، اوہ 550 تے اے۔ جیہڑا اودوں تھوڑا جیہا تھلے اے، 400، بس ایہو ای ریٹ چلدے پئے۔ باقی جو وی بندہ لیاندا نا، اوہ اپنے ہن سب توں اچھی چیز لیا کے، اپنا ریٹ وی اچھا دیندے۔ باقی مال ویکھو کہ تہاڈا دل خوش ہو جا۔ لالا، ایہہ کھولیاں نہیں، ایہہ پلیاں نہیں کھولیاں، وکیاں ہوئیاں نیں؟ ہیں؟ وکن والیاں نیں؟ تے فیر کھول دینی، ایویں خراب نہیں ہونیاں؟ یعنی کہ پٹھے پُٹھے لائے ہوئے نیں، صحیح طریقے لائے ہوئے۔ ویکھو جی، اجے تے ایتھے تاں مال ای اینا کو بند ہو جائے، اوویں تاں اوویں ای مال پیا ہویا۔ جیہڑا بند پیا، اوہ کہندے نیں کھولیے تے فیر ایہہ خراب ہو جائے گی، ایہنوں ہوا پھر جائے گی۔ ایہہ پٹھے پُٹھے لگے ہوئے نیں ایس طریقے جیہڑا نا اجے پئیاں نیں۔ ویکھو اگے ویکھو جی جو بھا جی دیندے پئے 500 روپیہ منڈی دا ویچدے تے اتھے 305، 10 دیندے پئے۔ او بزرگو، انگور تاں بڑا مہنگا اے، بہت مہنگا اے۔ انگور the rate وی تے صحیح ریٹ کرو۔ ہاں جی، ماشاءاللہ جی، اگے تہانوں اسی دکھائیے ذرا۔ تسی جیہڑا انار والی سائیڈ تے آئیے نا، انار تاں بہت مہنگا اے۔ انار تاں کسے حساب وچ ماڑا بندہ جنوں ڈاکٹر دسدا، اوہ وی ایس ٹائم جیہڑا اے نا، انار کول پچھدا اے کہ یار تینوں میں خرید لواں، سارے پیسے تے تیرے تے چلے جان گے تے میں دوائیاں کی لینیاں؟